کہ کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا سونے نبی دیا ہن اور زینب ابو العاص فاطمہ علیہ زینب ابو العاص فاطمہ علیہ دتیاں رقیہ کلثوم غنی میں دتیاں رقیہ کلثوم غنی کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن اور شہد دی نہر وچ زہر تو گھولنا شہد دی نہر وچ زہر تو گھولنا صحابہ نو طریق دے ترازو وچ تولنا صحابہ نو طریق دے ترازو وچ تولنا کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن سونے نبی دیا ہن